کیا باتاں، کیا باتاں بھائی۔ اک ہور سوار۔ لو جی ماشاءاللہ منڈا بہہ گیا ایمبر تے، ایمبر پوری اکی تھکی آئی آ وال۔ جتھے پانی کھڑوتا مچھر اوتھے ای۔ ایہہ ویسے وی آ دیکھے نا گندا ہویا پیا نہا نہا کے۔ ایہہ آپاں دوسرے یا تیسرے دن پانی 9-10 وجے نا تردے پھردے کڈھتا، مڑ کے بندہ دوپہرے بھر لیندا۔ بسم اللہ، بسم اللہ۔ چھڈ دے۔ بس ٹھیک ہو گیا۔ پانی پی لو، پی لو۔ ماشاءاللہ۔ گلزار صاحب پھڑے گئے فیر۔ میں آیا سی نہاؤن، ایہہ نال آ گیا۔ چل بچہ سولا، بس کر۔ بھارا کنا وا۔ ویہلا کھاندا تھلے۔ بس، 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 بس۔ کڑی ایہہ نا چھوٹی چھوٹی کر کے اوہدے منہ چ پا۔ نہیں بےبے، ٹھیک آ ہن پہلے نالوں۔ ہو گیا، اوہنے کچھ کھادا نہیں۔ بےبے، بہتر آ پہلے نالوں۔ ٹھیک آ۔ پر کھاؤگی تے کچھ بہتر ہوؤگی۔ ٹھیک آ۔ پھڑ کے، پھڑ کے۔ دھیان نال، دھیان نال، بسم اللہ۔ اوہ ویکھ ڈالر، توں تے باہر آ جایا کر یار۔ رناں چ دھناں ہیں بےبے، وکھرا رناں چ دھناں بنیا، یقین من۔ چل باہر۔ ہاں جی۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی تہاڈے اپنے ڈیرے والے دے ولاگ چ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کیہو جیہا لنگھدا تے آپاں کی کی کردے آں۔ ولاگ دیکھیو پورا، انشاءاللہ تہانوں اچھا لگے گا، تہانوں آئے گا مزہ۔ چلو جی، دن چڑھ گیا الحمدللہ۔ میں کہیا وی دن وی چڑھ گیا تے نال دی نال کم سٹارٹ کر لئیے، نالے تہانوں دکھا دئیے کہ اپنا دن کداں گزردا تے آپاں کی کی کراں گے اج۔ تے تہانوں صورتحال، جنہاں نے پریویس ولاگ دیکھیا کل والا، اوہناں نوں پتہ کہ پٹھے آپاں منگے سی، لیکن پٹھے تھوڑے جیہے نکلے خراب، مال تھوڑا جیہا ڈسٹرب ہو رہیا سی۔ دو تن وچوں گائیاں، مطلب، اوہ پٹھے نہیں سی کھا رہیاں، منہ دے وچوں لائک تھوڑی جیہی جھگ ٹائپ جیہی نا رالاں جیہیاں کرن لگ گئیاں سی دو تن گاواں، کیونکہ پٹھیاں نوں اک تھوڑی جیہی مرض کہہ لو، فنگس ٹائپ کچھ اس طرح دا مینوں آئیڈیا لگ رہیا سی۔ ڈاکٹر رات آیا سی وی، ساریاں نوں پتہ، ڈاکٹر نوں پچھیا سی، ڈاکٹر کہندا کہ بہتر آ کہ تسی اوہ پٹھے نہ پاؤ، ٹھیک آ، جے بہت زیادہ مجبوری آ تے تسی پا لو، کوئی مسئلہ ہے نہیں گا، لیکن ایہہ سوڈا سوڈا نال تسی پا لو، فلانی چیز کر لو۔ میں کہیا صحیح ہو گیا۔ سو اس کر کے اسی اوہنوں کل شامی سکپ کرتا کہ نہیں، آپاں اوہ پٹھے نہیں لے کے آؤنے، کیونکہ یار ضروری نہیں ہیگا۔ اپنے تہانوں پتہ کہ وچھیاں ماشاءاللہ جیہڑیاں ساریاں گبھناں وا، ساریاں ماشاءاللہ ایہہ آ وی تیار آ، تقریباً ہون والیاں وا، تے ضروری مطلب نہیں سمجھیا کہ آپاں ایہہ کم کریے۔ اس کر کے پٹھیاں نوں، جیہڑے اپنے پٹھے سی نا، اوہناں نوں آپاں لاتا سی پانی۔ کل ہی پانی چھڈتا سی، صرف اس کر کے کہ آپاں اودھر جاواں گے، اودھروں پٹھے لے کے آواں گے، اس کر کے آپاں اپنیاں نوں پانی چھڈتا۔ سو ہن لوسن اپنے کول گھوڑی والا پیا سی، گھوڑی والا لوسن سارا ایمبر دا وڈھ کے تے ایہنوں پنڈاں تقریباً، تے اوہ اج کتراں گے آپاں، کیونکہ اوہنوں پانی نہیں لگا اپنے نوں۔ باقی پٹھیاں نوں آپاں لاتا وا پانی۔ سو تن پنڈاں پاواں گے، شامی اپنے وتر آ جاؤگا پٹھیاں نوں تے شامی وڈھاں گے۔ ایہہ سی پٹھیاں the detail اج دی۔ سویرے سویرے اوہ آ گیا آمری، تے آمری دو پنڈاں لے آندیاں تے تیجی لئی آؤندا۔ آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا، کوکو باندریے، کوکو باندریے۔ ہاں بھئی، کی کہندے وی لیاؤنے پٹھے؟ ہاں جی، ہاں جی، لیاؤنے آ جی، رسک لینا۔ ایہہ رسک نہیں لینا ہن، بس صحیح آ۔ آہ رسک آپاں نوں وارے دا وا۔ ایہہ تھوڑے جیہے لیاواں گے۔ نہیں؟ نہیں ہٹنا نہیں۔ نہیں، نہیں ہٹنا آپاں، آپاں نہیں لے کے آؤنے، آپاں نوں آہ ہی وارے دا وا۔ ایہہ سٹو لوسن تے میرا ویر کتریے، کتر کے تے پائیے مال نوں، تاکہ وچارا سکون نال کھاوے صاف ستھرے پٹھے۔ اپنے شام نوں انشاءاللہ وتر آ جانی آ تے آپاں شام نوں سکون دے نال نا آپدے لیا کے پا لینے آ۔ ایویں لما چوڑا کم نہیں کرنا۔ لو جی، ایہناں نوں وی ذرا چھڈ دئیے، اونی دیر پٹھے پُٹھے کتر لوے آمری، تے فیر آپاں پٹھے پا لاں گے۔ لیکن ضروری آ وی ایہناں نوں چھڈ دئیے، اللہ خیر کرے۔ آ جاؤ وی کبوترو وی باہر آ جاؤ، ایہناں نوں وی دیکھ لئیے ذرا، ٹرکن نوں وی۔ اج انشاءاللہ جیہڑے ایہدے آنڈے آ نا، اج آپاں سارے چیک کرنے آ کہ کیہڑے کیہڑے آنڈے ٹھیک آ، کیہڑے کیہڑے خراب آ۔ ٹارچ وغیرہ مار کے نا انشاءاللہ جو وی چیک کراں گے۔ واہوا دن ای ہو گئے بیٹھی نوں۔ ڈالر صاحب، ہاں جی سناؤ۔ آہ راکھا بنھیا جی ایتھے، تے راکھا واہوا مطلب ہن ہو گیا ٹھیک، بھونکن بھونکن لگ پیا واہوا۔ بارکنگ کردا اے، بارکنگ کردا اے باندر۔ ٹھیک اے، میں کھولدا، کھولدا، حوصلہ رکھ۔ بسم اللہ۔ آ جاؤ وی باہر آ جاؤ منڈیا تسی وی۔ ویٹ کر لا، ویٹ کر لا۔ ایہناں نوں وی کھول دئیے۔ آؤ جی، باہر آؤ۔ فیمیل بطخ وی چھڈ تی آ تے پانی نا چینج کر کے اوہنوں پا دتا میں۔ تے میں کہیا تازہ پانی، پانی پین پین کردی سی۔ تے اج نا سیاف راتی کہہ کے گیا سی، ڈاکٹر صاحب راتی کہہ کے گیا سی کہ کہندا میں کچھ پڑیاں جیہڑیاں وٹامنز دیاں یا کوئی چیزاں اس طرح دیاں میں دے کے جاؤں گا تہانوں کل نوں، مطلب اج دے کے جان گے کہ جدوں وی پانی دے وچ پانی پینا ایہناں نے، بطخاں نے، پرندیاں نے، جیہڑیاں نے وی، اوہ سارا تسی ایہناں نوں کوئی چوتھے، پنجویں دن، چھیویں دن نا اوہ پڑیاں پانی چ مکس کر دیا کرنیاں، اوہ طاقت والیاں، وٹامنز والیاں ہوندیاں وا۔ کہندا اوہ ودھیا رہنگیاں اوہدے نال۔ مطلب تسی مہینے دے وچ کوئی چار کو واری، تن واری اوہ نا ایہناں نوں ڈوز وغیرہ پانی چ مکس کر کے دے دیا کرنی آ۔ میں کہیا چلو انشاءاللہ لازمی اس طرح کراں گے۔ ہن جیویں صبح صبح ایہہ بطخاں پانی پی رہیاں، اس طرح سویرے سویرے ڈوز تڑکے تڑکے چھڈن توں پہلاں تازہ پانی دے وچ مکس کیتی ہووے، ایہہ آ وی بیٹر رہوگا کم۔ تے کل پانی توں بھائی اوہناں نے سانوں کافی زیادہ بولیا کہ یار آہ نہ کرو تسی، کیونکہ آپاں نوں سی وی آہ جیہڑیاں چھوٹیاں بطخاں اپنیاں ایہہ سروائیو کر رہیاں ایداں دے پانی چ وی۔ تہانوں پتہ کہ ٹوبھیاں دے وچ جیہڑے چھپڑ ہوندے پنڈاں والے، اوہناں دے وچ وی ایہہ پھردیاں، مسئلہ نہیں ہوندا۔ لیکن اوہ کہندا وی دوجیاں دا یار تھوڑا جیہا ہو سکدا وا، اوہناں دا امیون سسٹم ہو سکدا زیادہ سٹرانگ نہ ہووے، اس کر کے تسی ایہنوں چینج کرو تے چینج کردے رہیا کرو جلدی۔ تے انشاءاللہ اج آپاں اس طرح کرنا، اج آپاں ٹائم نال ویہلے ہو کے پانی کڈھ کے صاف کر کے پانی چینج کردے آں، تاکہ اللہ رکھے خیر سکھ، جیہڑے باقی آ کوئی ہور کسے نوں مسئلہ نہ بنے انشاءاللہ۔ تے ڈاکٹر صاحب چلو بئی چلیے، تہانوں وی چھڈ دئیے ہن، راکھے نوں چھڈ دئیے بئی۔ چل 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 ہن، ہن چھڈ دتا نا، ہن عیش کر ذرا، پھیرا تورا کھل کے کر۔ لو جی، ہاں وی آمری، لگ پئے پٹھے پین؟ چلو اللہ خیر کرے۔ کنہاں نوں پائے آ؟ اچھا، چلو اللہ خیر کرے۔ ایدھر ہی ڈالر وی ہیٹھ اتے چڑھے آ، پر اینے نہیں ہیگے، مطلب تھوڑے آ، پر کلا کلا ڈالر آ۔ سویر سویر the time آ نا تے مال ہالے دھپ سیک رہیا وا، لیکن ہن جداں جداں کھرلیاں چ پٹھے آؤنے آ تے ماشاءاللہ جیہڑیاں اپنیاں وچھیاں گاواں وا، ساریاں اٹھ کے ایں نوں آ جانیاں وا۔ لو جی، مال نوں پے گیا وا لوسن، پٹھے پے گیا، دو کھرلیاں تے گئیاں بھر، پنج مگرے بن گئے سی، شکر آ رب دا۔ آمری اوئے، آہ سوڈا پھڑ، آہ سوڈا پیا سی تھوڑا، میں کہیا نا ایہہ پا دئیے تاکہ جیہڑا کوئی جھگ شگ دا ماحول چال بنیا ہویا نا، ایہہ تاں ہٹے۔ ویسے ایہہ آ وی ابو لوسن نال رج جانیاں، میدے وی سیٹ ہو جانے آ تے لوسن نال رج جانیاں ایہہ۔ آہو، باقی نا اج منرلز سیاف کہہ کے گیا سی، اوہ وی لے کے آؤنے آں تے اوہ وی دینے ایہناں نوں۔ نالے ایہناں نوں دھوڑوں اتے تے نالے میں دؤں گا گھوڑی نوں۔ آ لے آمری، آہ پھڑ میرا ویر۔ ایہہ نا سارے پاسے دھوڑ دے تھوڑا تھوڑا، جتھے جتھے کھا رہیاں نا مٹھ مٹھ، ایہناں دے اگلے پاسے۔ اج جدوں پل نوں گئے نا تے کلو کو ہور لے آیو، کلو 2 کلو۔ آہو، ایہناں نوں دیو، آلو کھاندیاں وا تاں کر کے۔ تے پہلاں وی ایہنوں لیا کے ایہناں نوں پایا سی تے ہن فیر میں کہیا وی ایہہ نا اج تے بہتا ضروری ایہناں واسطے۔ او بھراوا، اوہ سٹ وی دے بھورا، خیر سلا۔ ہاں، ہن ٹھیک اے۔ ایدھر وی سٹ ایہناں نوں وی، ایہناں نوں بہتا ضروری آ۔ ہاں وڈیے، آہ ایڈی جہاز نہ لے دے گئی، کھان نہیں دیندی کسے نوں۔ سٹ لا، سٹ لا، سٹ لا۔ ڈاکٹر کل کہہ کے گیا، کہندا کہ میں منرل لے کے آیا واں گھوڑی واسطے وی، کچھ وٹامن تے بھائی گولڈ وغیرہ کچھ ایداں دا کہندا سی، تے اوہ میں تینوں ایہہ دے کے جاؤں۔ میں کہیا لازمی اوہ دے کے جانے تے مینوں فون کر، میں لے کے جاؤں اج۔ تے آپاں اوہ گھوڑی نوں وی انشاءاللہ دینے آں، کیونکہ تہانوں پتہ کہ ایمبر نوں چیک وغیرہ کروایا سی آپاں، تے ہیٹ وغیرہ پوری نہ ہون کر کے آپاں کراسنگ نہیں اس واری میٹ نہیں کرا سکے اوہنوں۔ تے ہن نا اوہ فیر نارمل ہو گئی آ۔ اس کر کے اوہ کہندا وی یار پراپر پورا مطلب، کی کہندے نیں، تھان تے آؤن واسطے نا یار ایہنوں منرلز وغیرہ وی دے۔ میں کہیا چلو ضرور۔ تے اوہ کہندا وی میں تینوں دے جاؤں گا۔ اوہ اج انشاءاللہ لیا کے اوہ وی دینے آں۔ فیر مال واسطے وی اج اوہدے کول لینے آں۔ تے ڈاکٹر گھر دا ہووے تے فائدہ لینا چاہیدا وا، جنا زیادہ اوہ صلاحواں دیوے زیادہ بیٹر آ۔ اوہنوں میں وی اج، کل کہیا سی، میں کہیا یار وی پرندیاں واسطے جیہڑی جیہڑی چیز، جانوراں واسطے، مرغیاں واسطے، ایہناں واسطے جیہڑی جیہڑی چیز ضروری آ، جیہڑے وٹامنز یا جو وی ضروری آ، اوہ توں آپ دے جایا کرنے سیانے ہتھیں، تے اسیں دے دیا کرنے آں۔ سانوں بس دس دیا کرنے وی اینے پیسے بن گئے، اسیں تینوں پیسے دے دیا کراں گے، توں ساڈا ایہہ نال دی نال صرف ریسپانسبلٹی چک لا۔ تے چودھری صاحب پے گیا۔ ایہہ گھوڑی واسطے میں تھوڑے جیہے رکھ لئے صاف ستھرے جیہے۔ ایہہ وی میری اے، تیری آ رہی اے۔ میں کہہ تا گھرے۔ تے اوہ اودھر چاچے نے چک کے پا تے سی کہ نہیں؟ اوہ ہاں، اوہ پین لگی آ، توں صرف اندر پا دے گھوڑی نوں۔ ویسے اوہنوں لے کے جانا آپاں نال ای۔ ہن تسیں پٹھے لے کے آؤنے اوتھوں چار پنڈاں۔ ہاں جی۔ اوہ کی اوہدا رزلٹ سی کہ جدوں آپاں پائے آ اوہ تازے، اودوں مال نے کھا لیا۔ ایزی۔ تے جدوں اوہناں نے آپاں لیٹ کیتا، مطلب دن بعد اگلے دن کترے آ، اوہ اوہناں نے نہیں چکے۔ کیوں رات پہر آ نا۔ تے آپاں اس طرح کر لیندے آں وی اج لیا کے اوہناں نوں ڈائریکٹ سبوتے سٹ دئیے۔ لیکن چار پنڈاں، بہتیاں نہیں، لالچ نہیں کرنا۔ آپدے واسطے توں وڈھ لا، تیریاں تے کھاندیاں، میں حساب لایا۔ تیرا جگاڑ سدھا وا۔ لو جی ماشاءاللہ ایدھر ایمبر رانی تے پے گئی آ تل وغیرہ، تے میں کہیا باہر کڈھیے، کیونکہ دھیان نال منڈیا ایتھوں، دھیان نال، دھیان نال، گھوڑی ہن تھوڑی تلخی کرے گی۔ بس ٹھیک آ، نہیں ٹھیک آ ماشاءاللہ۔ اسیں چلے ہن پٹھیاں والے ٹک چ، نالے تہانوں پتہ کل دا ٹریکٹر گیا اپنا، ٹرالی وی اودھر گئی آ تے اودھر جانا سی۔ میں کہیا وی ایہنوں نال لئی چلیے، کیونکہ اوس راہ دی تے ایہنوں جانو آ، ایہنوں پتہ وا ہے۔ تے عامری، توں سٹ لا اوہ ریڑھی اک، تے میں ایہنوں ماڑا جیہا نا برش وغیرہ مار لواں، ہے نا، تے اوس توں بعد فیر ایہنوں لجانے آں نال۔ ٹھیک اے ایمبر رانیے، سکون چ آ ہن تاں تھوڑی جیہی۔ لو جی ماشاءاللہ وجی جاندا وا برش، میں مار کھڑیا، عامری کہندا میں ماردا ہن۔ میں کہیا چلو ایہہ وی دوستی ودھا رہیا آپدے جنے ایمبر رانی نال ہولی ہولی۔ کہندا ہنبھا کے پھڑا مینوں، میں اتے چڑھوں۔ میں کہیا چلو ٹھیک آ۔ ڈیرے والیا یار نا، میں دیکھیا ٹک ٹاک تے۔ ہاں۔ اوہ یار، اوہ نا ریگستان جیہے چ، ہاں، عربی گھوڑے لے کے پھردے ہوندے سی۔ اچھا، دبئی۔ دبئی۔ ہاں ہاں۔ تے یار میں وی اوتھے اک واری جانا، میری نا ایہہ خواہش آ۔ اچھا۔ اوتھے ایمبر نوں لے کے جانا، میں آپ وی جانا اوتھے۔ اچھا، ایمبر جے نہ جاوے تاں اوتھوں گھوڑا نہ لبھو تینوں؟ نہیں، اوتھے وی اپنی شے اپنی ہوندی آ نا۔ ہاں، ایہہ تاں ہے ویسے۔ ہیں، آپاں کسے دے گھوڑے تے ضرور بہنا، آپاں آپدی ایمبر لے کے جاواں گے۔ اچھا، کرنا کی اوتھے جا کے توں؟ اوتھے یار، اوتھے بھجاؤنا اوہناں نال۔ اچھا۔ ایمبر نوں۔ ایتھے بھجا لئیے ماما پہلاں، فیر اوتھے بھجا لاں گے جا کے۔ نہیں نہیں، اوہ برف جیہی تے نا۔ اوہ برف نہیں ہوندی، ریت ہوندی اوہ۔ اوہی۔ تے ٹبہ تے ایتھے وی لگا کھلا کر کے۔ نہیں، آپاں اوتھے جانا ہی جانا اک واری۔ جتھے ایمبر نوں نا اوتھوں دی سیر کراؤنی۔ جتھے گھسیٹیاں لگدیاں ریت اتے، اوہ پھٹی تے رکھ کے۔ ہاں، اوہ گھسیٹیاں وی لاؤنیاں یار۔ چلو ٹھیک اے بھائی، رب لے کے جاوے آپاں نوں، چلاں گے۔ فی الحال ایمبر رانی ایہہ سڑک تے بھجا لا، ریت تے بعد چ بھجا لئیں۔ اوئے بس۔ تے ہتھ تے سدھے کر دینا ایہدے تے۔ اچھا، فیر اوتھے لے جانا۔ ہاں، فیر اوتھے لے۔ لو جی، جدن عامری دا ہتھ سدھا ہو گیا نا گھوڑی تے، اودن ایہنوں آپاں ریتو تے گھل دینا۔ ایہہ ہن شرط آ وی ریتو بھاویں دبئی دی ہووے، بھاویں 55 والے ٹبے دی ہووے، ریتو ہونی چاہیدی آ۔ جانا اوتھے ہی آ۔ اچھا۔ ہاں۔ چلو اللہ خیر کرے۔ لو جی ماشاءاللہ ہو گئی تقریباً ریڈی ایمبر، ہیں؟ زیادہ ٹھیک آ بالکل ایہدیاں ماشاءاللہ۔ چل چل وی چل، چل ایمبر شاباش، چل چل ہولی ہولی سٹارٹ ہو میرا پتر، گڈ، شاباش چل۔ اسیں کہیا تھوڑی تھوڑی نا کھپا لئیے تاکہ سانوں ٹینشن نہ دوے، اوس توں بعد کوئی اڑی شڑی نہ کرے۔ جدوں ایداں چکری تے لگ جاندی نا جھٹ دی جھٹ، فیر ایہہ آ ماشاءاللہ وی فٹ رہندی آ۔ ہن ماشاءاللہ ایہہ آ وی برش ماریا تے بڑی خوبصورت لگ رہی آ، چمکی چمکی۔ تے جدوں چکری تے لگ جاندی آ، 5 منٹ سجی، 5 منٹ کھبی، تے ایہہ آ وی مڑ کے ٹینشن نہیں سانوں دیندی۔ بالکل اڑی توں بنا ماشاءاللہ چلدی آ۔ تے ایدھر بیٹھی آ ٹٹیری۔ اوئے اچھا ٹھیک آ، معذرت بھائی، میں تے کہیا سی بیٹھی آ بس۔ کیا باتاں، کیا باتاں بھائی۔ اک ہور سوار۔ لو جی ماشاءاللہ منڈا بہہ گیا ایمبر تے، ایمبر پوری اکی تھکی آئی آ واڑ وچ نوں۔ چل چل۔ ایدھر آ۔ چل۔ چل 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 چل۔ لو جی ماشاءاللہ عامری نوں بہا تا۔ ایہہ آئی اے ایمبر رانی تھکی ہوئی، اکی ہوئی، واہوا کوئی 4-5 کلومیٹر دی رائیڈ لئی اے تے پٹھے وڈھ لئے ایہناں نے تھوڑے جیہے۔ تے لو جی منڈا ریڈی اے، ہیں؟ بس۔ لسن دا گٹو؟ ٹھیک اے، سٹ دیواں گے۔ اک، اک، اک۔ اوئے اک کہ دو؟ لسن تھوڑا کی ایہناں کرنا۔ تے میں وی تاں رل گیا ہن۔ تینوں وی مل جوگا وچوں ای۔ پٹھے آ وڈھے آ منڈے نے، تے چودھری پٹھے آپدے ہور وڈھ لا، بھاویں دو پنڈاں آپدے واسطے وی۔ ٹھیک آ، تے اللہ دی سپرد، ٹریکٹر تینوں دیندے آ ویہلا کر کے، تے اوہ لے آویں تے نال لے آویں اک لسن دا تھیلا۔ تے میں جانا واں، کیونکہ ہن ایہہ تھکی اکی کھڑی وچاری، پسینہ آیا وا تھوڑی تھوڑی، ہن گرمی وی ہوئی جاندی ہولی ہولی۔ دھپ چڑھ گئی۔ ہاں، دھپ چڑھ گئی، ایہہ تے وی ظلم آ۔ تے توں جھوٹا لے لیا، تیرا بن گیا، تیرا سر گیا، ہیں؟ تے میں جانا گھر نوں، ٹھیک آ؟ آ جا فیر۔ لے وی عامری، آہ پھڑ، کی کرن لگا؟ گھوڑی دی کھرلی صاف کرن لگا۔ اوہ کر نہیں دتی؟ یار، اوہ نا پٹھے خراب ہو جاندے رات۔ یار، اصل دے وچ پٹھے نا لوسن بہت ای چھیتی خراب ہو جاندا، میں حساب لایا ہے نا۔ تے ایہدے اندر میں ویسے مار دتا سی پھوڑا۔ پھوڑا ڈیرے والا گاں توں گھوڑی دے تھلے نہیں سٹنا۔ نہیں نہیں، میں تھلے نہیں سی سٹیا، میرے نال سی نیانے جھر والے چھوٹے، اوہ ماشاءاللہ ایتھے رکھ گئے۔ میں آپدے نا، میرے کول سی بالٹی پانی والی، میں پانی پیا کے تے بالٹی باہر کڈھ لیاندی۔ میں کہیا پھوڑا کتے اوہناں نے باہر رکھ تا۔ اوہناں نے اوہ نکر دے وچ کتے دے تا اوتھے ای۔ اوہ ہن میں دیکھیا نا، تھوڑا پٹھا ہویا پیا۔ اچھا، اللہ معافی دیوے۔ سٹ نہ لوا لئیں۔ نہیں نہیں، بہتر آ، صحیح بھئی، نہیں ہوندا گانہہ توں۔ ہن ایہدی کھرلی صاف کردے آں۔ ہاں۔ مڑ کے ایہنوں کتر کے لوسن پاؤندے باہرلی کھرلی چ۔ ٹھیک آ بھائی۔ اندر کوئی شے نہیں پاؤنی۔ نہیں، ہن اندر سیک آ۔ اندر سیک نالے خراب ہو جاندے۔ اج گرمی نے ویسے آپ دا آپ دسیا کہ میں آ گئی آں، تگڑے ہو جاؤ، ہیں۔ ہاں جی۔ تے آپاں جیہڑا لے کے آئے سی برسن، برسن لیاندا سی تھوڑا جیہا۔ جیہڑیاں گاواں نے برسن، مطلب کھانا سی، اوہناں نے کھادا، باقی چھڈ کے کھڑوتیاں۔ اصل اپنے کولے ایہہ جیہڑی اے نا بریڈ، ایہہ گرمی بہت مناؤندی آ۔ ایہناں دا آہ وی بڑا مسئلہ، کیونکہ ایہناں نوں پراپر سیٹ اپ چاہیدا وا، فوارے لگے ہون، پکھے شکھے لگے ہون تے فیر ایہہ فٹ رہندیاں۔ آہ وڈیاں تھوڑیاں ودھیا سروائیو کر رہیاں وا، ماشاءاللہ ودھیا وا، لیکن ایہناں نوں ہن گرمی وی مناؤنی آ۔ تے آہ تے دھس کڈھی آؤندے نا۔ تے آہ چھوٹے بچے آ، یقین منو تے ایہناں نوں کوئی فرق نہیں، کوئی گل نہیں تے کوئی بات نہیں۔ ایہناں نے تگڑے ہو کے ماشاءاللہ پٹھے کھادے، تسی حساب لا لو۔ کل پرسوں دے کھا رہے، ایہناں نوں کوئی مسئلہ نہیں ہویا۔ تے کٹا وی کھا رہیا وا۔ مجھ پٹھے نہیں کھاندی ایہہ والے۔ تے مجھ نوں آپاں پاؤنے آ دوجے، لوسن پاؤنے آ۔ تے آہ آیا پھردا ٹرک، تے ٹرک ایہہ ہیگا روڑی والا۔ سکی روڑی اکٹھی کر کے بھائی لے کے جاندے آ موسٹلی بھٹھیاں دے اتے بالن واسطے، جیہڑا مطلب اگ اُگ بناؤن واسطے اوتھے یوز کردے آ، اوہ لے کے جاندے آ۔ ایہہ 1500، 2000 دی میرے خیال من ہوندی اے کہ دو، پتا نہیں 5 من ہوندی اے، I don't know. ابو نوں بہتر پتا اس چیز بارے۔ تے ایہہ بھائی ٹرک پا کے تے ایتھوں پورے ڈیرے توں اپنے لے کے جاندے آ جی، اٹاں اُٹاں دی پکائی واسطے کتے۔ ہیں؟ ہاں، بھٹھے واسطے۔ کنے نوں وکھی آ، پتا کچھ؟ یار، منگیا تاں چاچے نے 2000 سی من دی۔ اچھا۔ تے دے کے 1000 روپیہ چلے۔ اچھا، بس۔ کہندے فیر کر لواں گے، ہن کوئی چھڈو یار، کہندے پیار محبت کرو۔ اچھا، میں حساب لایا ہے تے فیر ڈالر ای ہوئے نا۔ ہاں۔ ہیں؟ ایہہ بھائی ساڈے ڈالر ای آ، اج توں بعد ساڈے پکے ڈالر آ۔ ایہہ امار نے گل پائی سی، تہانوں پتا بھا ناصر دے، ڈھلوں ڈیری فارم والیاں نے، اوہناں نے گل پائی وی ڈالر آ، ایہہ ساڈے تے پکے ڈالر آ، ساڈے تے اینویں ویکھدے آ، ہیں۔ تے آہ ڈالر وی ساڈے ماشاءاللہ ٹھیک آ، نظام اکٹھے کُٹھے کرن والا رولا کوئی نہیں ایڈا اج۔ چودھری، آہ کھڑیاں علیحدہ، ایہناں نوں پاؤنے پینے آپاں نوں پٹھے پُٹھے۔ میں تے کہیا وی ماں اوتھوں کھڑیاں دوجے توں۔ لوسن سویرے ویسے تگڑا پے گیا ایہناں نوں۔ ہاں جی، لوسن پایا مڑ کے۔ ہن میں 1 وجے دے پائے ہوئے آ پٹھے جناب۔ اچھا۔ ثبوتے۔ ہاں۔ کھوا کے ہن رج کے کھڑیاں پچھانہہ، جیہڑے بقایا پیا اوہ جھٹ کو نوں کھان گیاں۔ اچھا۔ پانی پونی پی کے۔ اچھا، مطلب ایہہ اوکے کھڑیاں وا؟ ایہہ اوکے کھڑیاں۔ میں سمجھیا کہ کتے ایہہ ویسے کھڑیاں چھڈ کے وی ایہہ کھاندیاں نہیں گیاں، پر چھڈیا ایہناں نے وی نہیں چھڈے، ہیں؟ نہیں، ایہہ ہن ماشاءاللہ رج کے کھڑیاں۔ چلو اللہ سپرد، پا ایہناں نوں۔ آہ مجھ نوں پا دے لوسن جیہڑا وا۔ تے آ جا فیر۔ چلو استاد جی، کھولو ایہنوں۔ ایہہ ڈاکٹر کل کہہ کے گیا، تاکید کر کے گیا آپاں نوں۔ ہاں جی۔ ہیں، اوہنے کہیا بھائی دوجے تیجے دن، چوتھے دن حد پانی بدلنا، کیونکہ وڈیاں بطخاں دا کہندے امیون سسٹم the کوئی مسئلہ ہو سکدا وا، اس کر کے ایہنوں ٹائمو ٹائم نبیڑو۔ تھوڑا چک لیں۔ نکل گیا پانی؟ جا تے سہی۔ جان ڈیا ڈیرے والیا۔ ایہہ جھٹ لگنا اے ایہنوں۔ اوہ نکلنا تاں ہیگا، توں فوٹو تے چک لیا وچوں، ایں ہلا دئیے، گابر شابر مکس مال گانہہ چلے جو۔ بھائی، اک دو بھرا کہندے سی، راتیں کمنٹ آئے، کہندے وی عامر نوں لگدا واہوا پتا وا پرندیاں پرندیاں دا تے جانوراں دا۔ یار، ہن پانی ہویا پیا نا خراب، ایہہ بیماری وی لگ سکدی آ۔ ظاہری گل آ۔ مچھر آ جانا پانی تے مچھر۔ ہن مین آہ رولا وا، اگے پانی گندا ہو جاندا سی، مسئلہ نہیں سی ہیگا۔ ہاں جی۔ ہن مچھر نے تباہی پٹنی، جتھے پانی کھڑوتا مچھر اوتھے ای۔ ایہہ ویسے وی آہ دیکھیں نا، گندا ہویا پیا نہا نہا کے۔ ایہہ آپاں دوسرے یا تیسرے دن پانی بدل دتا۔ آپ ای سیانے ہتھیں 2، 3، سوری، 9، 10 وجے نا تردے پھردے کڈھتا، تے مڑ کے بندہ دوپہرے بھر لیندا۔ ہن مینوں خطرہ وا۔ شکاری آ۔ نہیں، عامر ای واقعی شکاری اے۔ سیم نوں بہتا پتا، سیم دا تے یار آ بھائی۔ اس کر کے اک دو بھرا کہندے سی، کہندے وی بہتا پتا وا لگدا عامری نوں۔ میں کہیا نہیں پتا بھائی۔ ہاں، ہن کبوتر وی آؤندا ہن، کیوں وی ہن ڈیرے کبوتر آیا تے نہیں جاندا سکا۔ کسے دے ڈیرے گیا وی نہیں سکا جاندا، مگر بھج جاندا ہوندا اے۔ اچھا، ایہہ اوہ شکاری آ جیہڑے مگر بھجدے ہوندے آ، جیہڑے لوکاں دے کوٹھے ٹپدے آ۔ چڑی مار۔ باہر اک نہیں پھڑدے، آپدا دو گوا لیندے سر سکا۔ ایہہ چڑی ماری ایہنوں کہی جاندی اے جی۔ اچھا، اودن آ گیا، اودن کبوتر بچ گیا۔ اچھا، مزے دی گل کیوں وی سیم، اودن آپاں ایتھے پھڑدے رہے، ماڑا جیہا ایویں دھیان دتا اسیں۔ ایہہ دوویں جنے اوہ اوتھے بیٹھے۔ چار پنج ڈیریاں دے چشتی، ایہہ چھادو۔ اودن ایہی کم سی، اوہ اوتھے ویکھیا میں بھائی، ایہہ بیٹھے چودھری صاحب ہونے کبوتر پھڑی۔ میں کہیا کدھر اے؟ اکھے اوہ کبوتر آیا۔ میں کہیا صحیح اے بھائی۔ نہیں تے پھڑیا جاندا صحیح نہیں سی، ایہہ سارے مگر بھج بھج پتا نہیں۔ سیم کہندا، اوئے، سیم کبوتر نوں کہندا، ایتھے پھڑے جا، اودھر بڑے ظالم لوک آ۔ اوہنوں پتا، سیم نوں پتا وا بئی ایتھے کھلے دانے لبھنے آ۔ ہاں۔ تے پھرنا آزاد ماحول۔ اوتھے سائیاں نے ڈاہنا وی آ، جنے کھواؤنے اونے تاں کڈھنے نا دانے۔ آہو۔ اوہنوں تاں سیم کہہ رہیا سی۔ چھتر پولا وی ہونا تھلوں، ایہہ وی نال آ۔ ہاں۔ بئی بہن لگا تے تھلوں چلاواں چھتر تانہہ نوں۔ سیم اوہنوں تاں کہہ رہیا سی بئی ایتھے بہہ جا۔ چلو کوئی نئیں، نئیں بیٹھا، نئیں منی اوہنے ساڈی۔ ہویا نا تہاڈے توں ذلیل فیر سارا دن۔ سارا دن نئیں ایہناں نے بہن دتا۔ نئیں جاندا۔ نئیں نئیں، انشاءاللہ ہن آؤندا ای نئیں، اوہناں لگ گیا پتا چڑی مار آ گیا۔ جدوں کبوتر پھڑنے ہون اودوں نئیں آؤندے، جدوں نہ پھڑنے اودوں ترے ای آؤندے، ترے ای۔ اودوں چار آئے سی۔ ساڈے ای سارے آپے گڑی جان آ کے، اسیں کچھ کیتا وی نئیں۔ اسیں آپدے جنے پانی کڈھتا، پیپ لے کے آئے آں تے اودھروں بھائی جی بجلی ٹر گئی، اللہ دی سپرد۔ تے رام رام ستّے ای ہو گیا۔ ہن دسو۔ بطخاں وی ادھر لبڑ تبڑ کے آ گئیاں۔ لبڑ تبڑ کے نئیں آئیاں، اوہ تے بھجیاں آئیاں نویں پانی دے چاء چ۔ وے اوئے ہوئے ہوئے، ویکھ تباہی اتری ایہناں دی۔ ایہناں چک کے تے دھوو ہن، ساریاں نوں نہواؤ۔ ایہناں نوں چک کے دھونا وچاریاں نوں کی، ایہناں نوں ہن پھردیاں رہن دیو، ٹھیک ہے ایداں دی اللہ سپرد۔ ایہہ تے آپدے نے انتظار کردیاں آئیاں، مینوں لگدا پانی نکل گیا بئی اسیں آئیاں۔ اسیں لبڑ کے آئیاں دوبارہ توں بیڑن۔ آہو۔ ایہہ گندے پانی چ انجوائے کر کے آئیاں۔ تے ساڈا گندا نئیں سی؟ ساڈا تھوڑا گندا سی کتے۔ اسیں اگے کڈھن ڈئے آں صاف پانی تے ایہہ پئی لبڑ کے آ گئیاں۔ نئیں بئی ساڈا تھوڑا گندا سی، ساڈے پانی تے بے اعتباری آ۔ آ وی ڈائریکٹ رہیاں دیکھن بئی پانی کدھر گیا۔ چلو کوئی نئیں۔ اچھا اک گل سن، اینا کہ نا اوہ اوتھوں لوسن گھوڑی تے بھاویں کھرلی چ چک لیا تے ایہناں نوں بچیاں نوں تے بطخ نوں پا دے۔ ہاں چلو جی، بسم اللہ کرو، جان دیو۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ سٹ دے۔ بس ٹھیک ہو گیا۔ آ پانی وی بھر دے نواں۔ اوہ اوتھے، اوہ دورا دوجا پیا، اوہدے وچوں بھر لا۔ ہیں؟ تے بس ٹھیک آ، اوہ آپدے نے خودکشی کرن لگیاں سی۔ چلو۔ پی لو، پی لو، پانی پی لو، پی لو۔ ماشاءاللہ۔ گاواں وی وکھریاں ہو کھڑوتیاں، مینوں لگدا ماشاءاللہ رج گئیاں تے پانی بھریا اندر ہودی دے وچ تے پی پو کے آ گئیاں ہن باہر سکون دے نال۔ گرمی اج دسن ڈئی آ بئی میں آ گئی آں تگڑے، بس ہو جاؤ تسیں۔ لو جی اپنے خرگوش ماشاءاللہ، تہاڈی ماں دا۔ لو جی اپنے خرگوش ماشاءاللہ لوسن دے وچ پھری جاندے آ تے آہ پاسا ایہناں دا ای آ، باقی سارا لوسن گھوڑیاں دا تے ایہہ جیہڑا پاسا ایہناں دا۔ تے اللہ رکھے خیر، باقی پٹھے اپنے وتر آ گئے تے وڈھی جاندے آ، مینوں لگدا آمری ہونے۔ اوئے ایس کھتے نوں مچھا شروع کرتا۔ واہ بئی واہ، چلو آہ تاں تسیں چنگی کیتی آ، نبیڑو ایہدے وچ بیجیے فیر چری چری، گاچا چری جیہی بیجیے۔ ایہہ ساڈا آپدے جیہڑے بی رکھیا سی اسیں، مطلب بی تے کاہدا سی، پٹھے بڑے ورلے سی تے پھل کڈھیا ٹائم نال ای۔ اسیں کہیا اللہ دی سپرد، چلو۔ ایہدا کی پھرونا ٹرونا سی؟ ایہہ بڑوال طرح سی وی۔ اچھا، تسیں ریس کردے آ بڑوال دی، بئی اوہ کنک چ لے کے جاندا نال۔ لڑدا نا، اسیں وی ایتھے لے آئے فیر۔ اچھا۔ ایہہ سویر دا تاڑیا سی، اصل دے وچ دوجے ککڑ نال لڑدا، ایہنوں ایدھر لے آندا۔ ہیں؟ ایہہ چھڈی دا بعد چوں۔ ہاں، ٹھیک آ۔ ایہہ پلے پُلے کریز پؤگا نا، پٹ دینے فیر سارے۔ ہاں۔ اک واری فیر اگلی واری ویکھیں کڈا سوہنا ککڑ بندا۔ نئیں، ککڑ ماشاءاللہ۔ اچھا، اوہ دسدا بئی میں ہیگا۔ ٹھیک آ بئی۔ صرف 2 کلو آلو منگدا۔ 2 کلو آلو؟ کلو گھیو۔ ہاں۔ تے مرچ مسالہ۔ اچھا، پکا کے یس کر دئیے۔ تے نان 15-20۔ میرے حساب نال جیہڑے جیہڑے پٹ نا ماشاءاللہ ایہدے نان نئیں، آئے ہائے ہائے، اوہنے کہیا اوہ ہیں؟ کھان والی نئیں ہوندی۔ ہر شے کھان والی ہوندی آ۔ ہر شے نئیں کھان والی ہوندی۔ اچھا، سیم تے بہت اکدا بئی ککڑ توں۔ نئیں، نظارہ دؤگا بھائی۔ ایہدا کھڈا ڈگ پیا تے آیا نئیں تے ساری دوپہر لگا رہیا دھپے کھڈا پاؤن دی۔ شوق دا فیر مل تے نئیں نا ہویا۔ تسیں کیہنے کر کے کھا لینا؟ نئیں، اسیں تے اوداں گل کیتی آ بئی سوہنا لگوگا آلوآں دے وچ ہلکا ہلکا جیہا دیسی گھیو پایا ہووے تے سوہنا لگوگا، سواد بنوگا۔ نکیاں نکیاں بوٹیاں، نکیاں۔ سواد واسطے۔ نئیں ہے، نئیں۔ پل توں جا کے آؤ مل۔ چلو اللہ خیر کرے، وڈھو یار۔ ماشاءاللہ بوٹے وی ودھیا ہو گئے اپنے جیہڑے لائے سی آپاں۔ ہن تاں ایہہ ٹرے۔ تے ہن ٹرے ہوئے آ وی ماشاءاللہ ودھیا ہویا۔ کوئی دسو ایہدے بارے وی، 5 سال ہو گئے۔ ایہہ 5 سال ہو گئے ایڈا ای آ، ایہدے بارے بڑی واری گل کر لئی آ، ایہہ نئیں ہونا ہے۔ اوہناں دا پھل وی چکن لگ پیا۔ تے ساڈے نوں کی رولا؟ ساڈا ہجے پھل پتے نئیں چکدا چج نال۔ چوری ایہدا رولا کی آ؟ ایہنوں اوہ مینوں پوند نئیں، پیوند کی ایہنوں، اوہ نئیں۔ پیوند نئیں ہویا چوری ایہہ۔ اوہ مینوں کرنا نئیں آؤندا بھائی۔ تے آپاں، میں کیہڑا کر لینا، اوہ جیہڑے درخت بوٹے ویچدے آ نا، ہاں۔ اوہ کر۔ ہن تے نئیں ہونا ایہہ۔ ہن نئیں ہونا۔ ہن آ وی ایہدی اک ڈاہنی جیہی نا، ہاں۔ اوہ جاؤگی۔ اچھا۔ ہاں۔ چلو بندہ سددے کوئی۔ ایہہ اتوں کٹنا پینا وا سارا ای۔ کٹ کے تے شاخاں ہور جیہڑیاں ہوندیاں نا، اوہ نال اٹیچ کرنیاں پینیاں۔ چلو کسے کاریگر نوں پچھدے آں جیہڑا بھائی ایہہ صحیح کر دوگا ماشاءاللہ۔ باقی تے آہ وی ودھیا ہوئی جاندے آ اپنے، آہ وی ودھیا ہوئی جاندا، اوہ وی اوکے آ۔ لو جی، ٹربائن چلدی سی تے آ گئے ٹربائن تے، تے ایدھر ڈالر صاحب پھڑے گئے فیر۔ میں آیا سی نہاؤن، ایہہ نال آ گیا۔ چل بچہ سولا، بس کر۔ بھارا کنا وا۔ ویہلا کھاندا تھلے۔ بس، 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 بس۔ بس، بس، بس۔ ہاں۔ ہاں۔ لے بھئی، ٹھنڈا ہو گیا۔ بس، بس، بس۔ لو جی، ڈالر نہواتا تے بدمعاشیاں کر رہیا۔ ہن نا، اوہنے آؤنا، اوہ آیا ای، آیا ای۔ اوئے، ہٹ جا۔ اچھا۔ ایہہ اوہنوں بھجاندا، اوہ ایہنوں بھجاندا۔ اوہنوں چھیڑدا جان جان کے، تے فیر اوہنے آؤنا ای آؤنا۔ تے مڑ کے نا، جدوں کتا نیڑے توں لت لنگڑی کر لیندا۔ ڈالر آ جا۔ گرمی بڑی آ۔ پتر ایدھر آ اوئے۔ پورا۔ ایدھر آ، واپس آ جا۔ آ جا، آ جا، آ جا، لڑاکیا آ جا۔ گرمی بڑی سی تے میں کہیا، میرا بڑا جی کردا ٹربائن چلدی ویکھ کے، میں کہیا چبھی لے آئیے۔ تے ایہہ اوس نال ای آ گیا، میں چک کے واڑ لیا، میں کہیا آ جا نال ای توں۔ تے ٹربائن ماشاءاللہ چلن ڈئی آ، آہ ٹربائن اپنی آ۔ اوہ جیہڑا ٹیوب ویل سامنے والا جیہڑا آپاں گول چڑھے والا جیہڑا وا چبچے والا، اوہ نہاؤنے آں۔ تے اوہ ہیگا مامیاں دا۔ اچھا، پتا نئیں ہن تسیں چبچا کہندے آ کہ چلھا کہندے آ، کھرا وی لوک اکثر کہندے آ۔ ڈفرنٹ ڈفرنٹ علاقیاں دی نا ڈفرنٹ ڈفرنٹ، مطلب ایکسنٹ آ بولن دا۔ تسیں ساریاں نے دسنا کہ چلھا کہندے تہاڈے، چبچا کہندے آ یا کھرا کہندے آ۔ لو جی، ٹیوب ویل توں آ گئے آں تے آہ سامان سمون تاڑی جانے سارا۔ سیم ککڑ تاڑدا ہوندا، ایس ٹائم ضروری آ۔ تے جٹو نوں اج ہیگا بخار، جٹو تھوڑا ٹھیک نئیں ہیگا تے باہر نئیں آیا۔ تے ایدھر اپنی جیہڑی بطخ آ فیمیل، ایہہ تھوڑی ہن بہتر آ پہلے نالوں۔ کل تاں تھوڑا جیہا نڈھال ہو گئی سی، پیراں سر نئیں سی ہوندی پئی زیادی، لیکن اج تھوڑی جیہی ماشاءاللہ ٹھیک آ۔ تے اک ویر بھرا نے کمنٹ کیتا سی، کہندے وی ایہدا پارٹنر چلا گیا وا، تاں کر کے ایہہ بیمار ہو گئی آ۔ پارٹنر نئیں ایہدا گیا، ایہدے وچوں اک ارلا جیہڑا ہے نا، ایہدی پارٹنر گئی آ۔ اوہناں دا جوڑی مکمل آ بھائی، آہ وچارا کلا رہ گیا وا۔ تے بطخ اک گئی سی، بطخاں نئیں گیا، بطخے دو آ اپنے کولے ہن ماشاءاللہ۔ تے باقی سیم، ایہناں نوں نا تھوڑا جیہا پا دے یار، کوئی چیز پا دے، ہیں؟ کچھ نہ کچھ روٹی پا دے یا ایہنوں تھوڑا جیہا باجرا وغیرہ بطخ نوں پا دے تاکہ کھا لوے، ہن فٹ آ۔ بےبے، تسیں کی لئی آؤندے آ؟ میں روٹی لے کے آؤنی آں تے اگے رکھ کے ویکھے وی کھاندی آ کہ نئیں کھاندی۔ چلو روٹی دے دیو تھوڑی جیہی نا۔ آہ پھڑ لے یار، عامری۔ عامری کولے بہہ کے ہے نا، کھوا ایہنوں تھوڑی تھوڑی ہے نا، چھوٹی چھوٹی کر کے اوہدے منہ چ پا۔ نئیں بےبے، ٹھیک آ ہن پہلے نالوں۔ ہو گیا، اوہنے کچھ کھادا نئیں۔ بےبے، بہتر آ پہلے نالوں۔ ٹھیک آ۔ پر کھاؤگی تے کچھ بہتر ہوؤگی۔ ٹھیک آ۔ پھڑ کے، پھڑ کے۔ دھیان نال، دھیان نال، بسم اللہ۔ اوہ ویکھ۔ ڈالر، توں تے باہر آ جایا کر یار۔ رناں چ دھناں۔ ہیں؟ بےبے، وکھرا رناں چ دھناں بنیا، یقین من۔ چل باہر اوئے۔ ہاں جی۔ ڈیلی نوایا۔ روٹیاں پئیاں سیم، ابو کہندا روٹیاں پئیاں تے بھور کے پاؤ ایہناں نوں۔ کی؟ نئیں کھا رہی ایہہ؟ آہ پھڑ لو تے میں ذرا آہ کر لواں، ٹرالی لاہ کے تے آپاں ریڑھا پائیے، پٹھے لے کے آئیے چک کے۔ ایہناں دے اندر ہے نا مچھر، دھونیاں لاؤ۔ ہنے لا دو، جیہڑی ہے نا اوہ مر جان گے۔ دھونیاں نال، دھوئیں نال؟ پہلاں دھواں لا کے نا وچ کھڈیاں دے تے بند کر دوو تے فیر ایہناں نوں تاڑیو۔ ٹھیک اے۔ اوہ کڈھ دیو باہر، فیر تاڑ دیو۔ سیم۔ تے مچھر دی بچت۔ لے آ توں۔ آہ روٹی سٹ دے تے میں آہ پٹھے چکا لیاواں ایہدے نال۔ تے اس توں بعد توں دھونیاں لا، چک لا دورہ کوئی۔ نالے ہنے نہ تاڑیا کرو، گرمی بہت آ ہن رات نوں۔ میں تے بےبے ایہی کہیا سی وی ہنے نہ تاڑ، چودھری صاحب ہنے۔ نہ نبیڑیا کرو، گرمی بہت آ ہن۔ نئیں لڑدے، ککڑ تاڑ دیا کر نا۔ چلو بھائی ٹھیک اے، کھلا رہن دے ہلے، جھٹ دی جھٹ، کوئی مسئلہ نئیں گا۔ چلو، ڈالر نوں گھرے لے جاؤ نال ای۔ ڈالر صاحب چلو۔ ایہہ تے بےبے دا آڑی اے نا، لاڈلا بہتا۔ اللہ دی سپرد، چڑھ جاؤ اتے۔ اوکے، چلو۔ ہیلو، خرگوش تاڑ لا ہنے ای، ایہہ مڑ کے پھڑے نئیں جاندے۔ میں کہیا ایہناں نوں ٹائمو ٹائم تاڑ لئیے، مڑ کے نا پھڑے نئیں جاندے۔ اوہ ویکھ اودھر وڑ گیا سامنے۔ لو جی، ماشاءاللہ نظارہ چیک کرو ذرا، کنا خوبصورت تے کنا پیارا لگ رہیا۔ ہرا بھرا تے نال ای گولڈن وچ کنک ارلے پاسے، اگلے پاسے جی مکی تے سامنے سورج وچوں جے ہیں ڈبدا پیا سورج تے پرندے آپدے ہولی ہولی جیہڑا نا گھر نوں جاندے آ تری۔ تے آپاں وی میں کہیا گھر نوں ذرا ہو لئیے۔ ٹریکٹر چھڈ دتا، ہلے پٹھے وڈھن ڈیا وا، کہندا وی تھوڑے جیہے ہور وڈھ لواں۔ میں کہیا چلو وڈھ لئیے۔ تے منڈیا، تاڑتا سارا کجھ؟ فیر تڑ گئے سارے؟ ہور اودھروں وڑدے آ، ایدھر چھاپیاں تے کھڈے دے تھلوں دی ایں نوں تے اوں نوں۔ اچھا، چھاپیاں دا بہتا رولا ہو گیا ہے نا؟ پایا نال بھجا بھجا مگر۔ کداں؟ اوہ ایں نوں جاندے، ایہنوں مگر لا دینا، جا لے کے آ ہوراں نوں تے۔ ایہہ لے کے آؤندا سی، ایڈا سیانا ہیگا ایہہ؟ ہیگا توں ایڈا سیانا؟ اوہ اک جنی نے بہتا کھپایا سی تیر۔ اوہ یار، اوہ بہت کھپاؤندی آ، اوہ ڈردی آ نا اوہناں توں۔ نہیں نہیں، اوہ ڈردی، اوہ دوجی وچ ای آ۔ اوہ اج اوہ باہر نہیں آئی؟ آئی سی، اوہ وڑ جاندی پہلے ہن۔ اچھا اچھا، اوہ پہلاں وڑ جاندی اے، صحیح اے۔ ایہہ ٹائماں نال نکلی اندر نوں۔ اچھا، چلو فیر۔ نکی جیہی بہت کھپاؤندی، اوہ چھاپے تھلے، فیر اوہ کھڈے، پتا نہیں جگہ کتھے کتھے بنائیاں۔ اوہناں نوں پتا لگ گیا ہن آلا دوالا نا، ڈیرے the idea ہو گیا، تاں کر کے مرضی نال ایدھر اودھر جاندیاں۔ باقی لو جی، ولاگ کردے آں آپاں اج دا اینڈ۔ کم شم الحمدللہ گیا نبڑ تے باقی امید کردا ولاگ ودھیا لگیا ہوو۔ جے ودھیا لگا، چینل سبسکرائب لازمی کر لیو تے کمنٹ اپنے لازمی کر دیا کرو۔ اینڈ سیکنڈ چیز ایہہ آ، دعا لازمی کریو، ٹھیک آ؟ تہاڈیاں دعاواں دی میں ہمیشہ بولدا ہوندا، بہت زیادہ لوڑ آ، ٹھیک آ؟ دعا کردے رہیا کرو، اللہ خیر the time لے کے آوے، رب خیر سکھ دا دن چڑھاوے۔ ہن دیو اجازتاں، ملدے آں صبح۔ بہت سارا پیار، خیال، رسپیکٹ، رب راکھا۔